وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. حضرات، مکثر حمد و ثنا درود و سلام تو بعد اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے جنہیں ماہ رمضان ساڑی قسمت وچ فرمایا جتنی اللہ نے توفیق دیتی اسی روزے بھی رکھے اور ٹوٹے پھوٹے قیام بھی کیتے. جمعے بھی ادا کیتے.
اور عید بھی پڑھی، اور اللہ کو انعامات بھی حاصل کیتے۔ دعا ہے کہ اللہ اپنے دربار اندر قبول فرمائے۔ اور اج شوال دی 6 تاریخ ہے۔ اور یہ نال مئی دی 29 تاریخ ہے، 29 ہے نا۔ عید تو بعد اج پہلا جمعہ ہے جو اللہ دے گھر اسی ادا کر رہے ہیں۔ اور ساڑا اللہ، ساڑا مالک، ساڑا خالق سانو توفیق دے گا، اسی پورا سال بلکہ پوری زندگی جمعے پڑھاں گے اور رمضان المبارک دیاں بہاراں لٹاں گے۔ پیارے بھائیوں، رمضان سانو اس سبق دے کے گیا ہے کہ صرف رمضان اندر ہی روزے نہیں رکھنے، رمضان اندر ہی نمازاں نہیں پڑھنیاں، صرف رمضان ہی جمعے نہیں پڑھنے، رمضان ہر سال سانو یہ مشق کرواندہ ہے کہ پوری زندگی رمضان المبارک دی طرح روزے بھی رکھنے، قیام بھی کرنے، تلاوت بھی کرنی ہے، اللہ دی عبادت بھی کرنی ہے اور اللہ دا ذکر بھی کرنا ہے۔ جڑا مومن ہے نا، مومن بندے دی یہ شان ہے کہ ہر وقت اللہ دے ذکر نال او دی زبان تر رہندی ہے۔ بلکہ آپ سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا مثل الذی یذکر ربہ والذی لا یذکر مثل الحی والمیت۔ مثال اس بندے دی جو اللہ دا ذکر کردا ہے اور مثال اس بندے دی جو اللہ دا ذکر نہیں کردا۔ مثل الحی والمیت، مثال زندہ دی اور مردہ دی۔ جو اللہ دا ذکر کردا ہے وہ زندہ ہے، وہ دی روح زندہ ہے، وہ دا دل دماغ زندہ ہے۔
کیونکہ جدوں انسان کھانا کھاندا ہے، پانی پیندا ہے، کوئی خوراک کھاندا ہے، فروٹ کھاندا ہے، جوس پیندا ہے، وہ دے نال بندے دا جسم طاقتور رہندا ہے، زندہ رہندا ہے، جوان رہندا ہے، صحت مند رہندا ہے۔ اسی طرح جدو بندہ اللہ دا ذکر کردا ہے، قرآن دی تلاوت کردا ہے، یہ دے نال ہوندا او دی روح زندہ رہندی ہے، روح جوان رہندی ہے، روح طاقتور رہندی ہے، روح تازہ رہندی ہے۔ یہ ہوئی رمضان سانو سبق پڑھاتا ہے کہ ساری زندگی تواڈی اللہ دے ذکر اندر گزرنی چاہیے، پوری حیاتی رب دی عبادت اندر گزرنی چاہیے تاکہ تواڈی روح زندہ رہے، تواڈا دل زندہ رہے، تواڈا دماغ زندہ رہے۔ کھانا کھان نال بندے دا جسم کھانا کھان نال بندے دا جسم توانا رہندا ہے تے اللہ دا ذکر کرن نال بندے دی روح توانا رہندی ہے۔ اسے واسطے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ کہہ دو سبحان اللہ، سبحان اللہ کہو گے تو دل زندہ ہو جان گے، تھوڑی روح زندہ ہو جائے گی، زندہ رہے گی۔ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ اے ایمان والو، اللہ دا کثرت دے نال ذکر کریا کرو، صبح و شام اللہ دیاں تسبیحاں بیان کریا کرو۔ کتے آواز آ رہی ہے، اللہ فرماندے نے اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جڑی کتاب اسی تواڈے تے اتاریے ایدی تلاوت کر دے رہا کرو، نماز قائم کریا کرو، نماز بے حیائیاں تے برائیاں تو منع کر دیے تے فرمایا میرا ذکر بھی کریا کرو۔ اللہ دا ذکر کرنا بڑا وڈا عمل ہے، فرمایا والا ذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ کیتے آواز آ رہی ہے؟ فرمایا جڑے مومن نے، جڑے ایماندار نے، انہاں دے اللہ دے ذکر نال دل مطمئن رہندے نے۔ کدے نال مطمئن رہندے نے؟
اللہ دے ذکر نال، اللہ دی یاد نال، اللہ دے ذکر نال فرمایا الذین آمنوا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ اور اللہ دا ذکر کون کردے نے؟ فرمایا جڑے عقل مند نے، اللہ سانو عقل والا بنائے، جڑے عقل مند نے وہ اللہ دا ذکر کردے نے، تے جڑے اللہ دا ذکر نہیں کردے اللہ آندے نے اسی انہاں نو عقل مند کہندے نہیں، انہاں نو کچھ اور کہنا چاہیے۔ جڑے اللہ دا ذکر کردے نے وہ کون نے؟ عقل مند۔ جڑے درود پڑھتے ہیں وہ کون نے؟ عقل مند۔ جڑے قرآن پڑھتے ہیں اللہ دے نے وہ عقل مند۔ جڑے سبحان اللہ کہندے نے، الحمدللہ کہندے نے، لا الہ الا اللہ پڑھتے ہیں، جڑے اللہ دیاں پکیزگیاں بیان کرتے ہیں اللہ دے نے وہ عقل مند۔ سنو ذرا قرآن، فرمایا ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذين يذكرون الله قياما وقعودا على جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار۔ فرمایا بے شک آسمانہ زمینہ دا پیدا کرنا، رات دن دا آنا جانا، اے نشانیاں نے عقل والیاں واسطے۔ یا اللہ کون نے عقل والے؟ فرمایا الذین یذکرون اللہ قیاما، عقل والے ہونے جڑے ہر حال اللہ دا ذکر کر دینے، قیاما کھڑے ہو کے، وقعودا بیٹھ کے، والا جنوبہم لیٹ کے، وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ زمین آسمان دی پدیش اندر غور بھی کر دینے، فکر بھی کر دینے، تے نالے کہندے رہندے نے ربنا ما خلقت هذا باطلا۔ یا اللہ کوئی چیز بھی تو بیکار نہیں پیدا کیتی، اللہ دی کوئی شے بھی بیکار معاذ اللہ نہیں، کوئی چیز بے فائدہ نہیں، کوئی چیز فضول، کوئی چیز رائے گا نہ نہ۔ فرمایا ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار۔ اور فرمایا
جڑے میرے ذکر تو اراض کردے نے میں دنیا اندر بھی انہاں نو ذلیل کرنا تے آخرت اندر بھی میں انہاں نو ذلیل کراں گا۔ دنیا دی ذلت کی ہے انہاں دی روزی تنگ، کاروبار بند، دکان روزگار ٹھپ، ہر شے ختم، کام نہیں چلتا جی، نماز ایک نہیں پڑھنی، کام نہیں چلتا جی۔ سانو کی دیتا ہے رب نے جی؟ رب دے گلے استغفر اللہ، نماز ایک نہیں پڑھنی، قرآن کھول کے نہیں ویکھنا، سویرے اٹھنا ہے 8 بجے، منہ میں نہیں دھونا کہ دکان کھول لینی ہے، پھر مولویاں دے کن کھانے، کام نہیں چلتا جی ساڈا، تھوڑا چلنا بھی نہیں، کیویں چلے گا؟ قرآن آندا ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، ہائے ہائے، وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، زمیندار کلے چ 50 من دانے نکلنے چاہیے نے، 50، اور نال دے گوانڈی دے 55 من نکلے نے، ساڑھے کیوں 40 نکلے نے؟ رب نو تو دانے کلائے سن، بندہ پوچھے 50 من، تے حال کی ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، روزہ ایک نہیں رکھیا، تراوی ایک نہیں پڑھی رمضان اندر، نماز عید بھی پڑھی ہے منہ ملاجے واسطے، جیویں کئی بندے جنازے پڑھتے ہیں، فلانا چودھری نہیں آیا، فلانا سردار نہیں آیا، فلانا چیئرمین نہیں آیا، ایم پی ایم این اے نہیں آیا، منہ ملاجے دیا نمازاں، عید بھی منہ ملاجے دی۔ اللہ دینے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، عیداں وکھاوے دیاں، نمازاں دکھلاوے دیاں، تے گلے رب دے شکوے میرے اللہ دے، اللہ دے نے خبردار میرے بارے زبان نہ کھول، اپنے قصور دا اقرار کر، اپنے جرم نو من، وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، جنہیں میرے ذکر تو اعراض کر لیا، فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، اللہ نے سیوں دی روزی بند کر دینے، وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، قیامت نو اٹھاواں گے تے خبیث ظالم نو انا کر کے اٹھاواں گے، کہے گا یا اللہ، قَالَ رَبِّ لِمَا شَرْتَنِي أَعْمَىٰ، اللہ دنیا اندر تے میں اکھاں والا ساں، بنائیاں والا ساں، اج میریاں بنائیاں کتھے گئیاں، اج میری اکھاں کتھے گئیاں، اج میں کیوں نبی نہ اٹھایا گیا؟ آواز آئے گی، اللہ فرمان گے قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنسَىٰ، ظالمہ سانو کچھ نہ کہ دنیا اندر تو ساڑھے پیغامہ، ساڑھے اعلان، ساڑھے حکمانو بھلا دیتا، اسی اج تینو ظالمہ بھلا دیتا۔ پریشانی ہونا یو پی ایس اپنا نا عید والے دن جھٹکے لگے سن بجلی دے، سڑ گیا ہے، کہ انشاءاللہ بجلی آ جائے گی، نہیں تو پھر ایویں ہی پڑھتے پڑھاتے رہا کہ خیر ہے، ٹھیک ہے نا؟ ہولی جی بولے ہو ٹھیک ہے، کتے یو پی ایس واسطے چندہ نہ لے لین، چندہ بھی تو تسی دینا ہے، میں نہ دینا ہے، یو پی ایس ٹھیک کرانا ہے نا، کرنا ہے نا ٹھیک ہے انشاءاللہ، تو پھر پیسے بھی دینے نے، ٹھیک ہے نا؟ کہہ دو انشاءاللہ، کہہ دیو، سارے کہہ دیو، انہوں بنوانا ہے انشاءاللہ۔ اور دیکھو کنی پریشانی، سال 1.5 سال سانو پتہ ہی نہیں لگیا بجلی کیویں جاندی ہے تے کیویں رہندی ہے، کدی پتہ لگیا سی نا؟ چلو دعا کرو اللہ چھتی ٹھیک کر دے۔
اللہ دے نے کذالک اتتک آیاتنا فنسیتا وکذالک اليوم تنسا۔ اگلی ایت سن، اللہ اندر نے جڑے میرا ذکر نہیں کر دے، میری یاد تو غافل نے، میرے ذکر تو غافل نے، وہ بڑے بڑے خسارے اندر نے۔ تسی خسارے دے متلاشی ہو کہ نفع دے؟ گھاٹا تو نہیں نا کوئی بندہ لبدا، ہاں جی، یہ تو کوئی بندہ لکھ دا کام کر لے وہ نہیں گھاٹا چلدا، ہاں وہ بندہ کڈا بدبخت ہے جڑا اللہ دا ذکر نہ کر کے دنیا دا بھی گھاٹا لے لیندا ہے تے آخرت دا بھی گھاٹا لے لیندا ہے۔ یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ اے مومنو، مسجد میں گونج رہی بندہ سپیکر لگیا ہے، الحمدللہ۔ اے مومنو، تواڈے مال تے تواڈی اولاد کیتے تانوں اللہ دے ذکر تو غافل نہ کر دے وے۔ فرمایا جس بد نصیب نو او دی اولاد نے او دے مال نے اللہ دے ذکر تو غافل کر دیتا، او دنیا آخرت دا گھاٹا پا گیا۔ صرف دنیا دا نہیں، نال آخرت دا بھی گھاٹا، ڈبل گھاٹے۔ اللہ سانو خساریاں کو بچائے۔ جمعے دا ٹائم مکدا جا رہا ہے، آؤ ذرا دو چار حدیثاں پڑھیے تے تیرے کو اجازت چاہواں۔ میری تے تھوڑی پیاری اماں جان، اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ عنہ فرماندیاں نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان یذکر اللہ فی کل احیانہی۔ اماں جی فرماندیاں نے نبی پاک ہر ویلے اللہ اللہ کر دے، ہر ویلے اللہ دا ذکر کر دے۔ نبی دی زبان ہر ویلے اللہ دے ذکر نال تر رہتی۔ اللہ ساڑیاں زبانہ بھی اپنے ذکر نال تر رکھے۔ ہر ویلے میرے محبوب اللہ اللہ، ہر وقت اللہ دی یاد، ہر وقت اللہ دا ذکر کاروے چوندے یذکر اللہ، مسجد جاندے یذکر اللہ، بازار چل دے یذکر اللہ، ممبر تے تشریف لے جاندے یذکر اللہ، میرے نبی منڈیاں جاندے اوتھے بھی یذکر اللہ، سفرچ یذکر اللہ، حضرچ یذکر اللہ، امنچ یذکر اللہ، جگ دی حالتچ یذکر اللہ، ہر حالچ اللہ دا ذکر، ہر حالچ اللہ دا ذکر۔ بلکہ میرے آقا فرماندے ہیں اکثروا ذکر اللہ حتی یقولو مجنون، لوگو اللہ دا اتنا زیادہ ذکر کریا کرو کہ لوگ تھانو پاگل کہن۔ ہاں جی، لوگ کہنے کملے نے کملے پھر نے، اینا ذکر کریا کرو اللہ دا، اینا کسرت نال اللہ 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 کریا کرو۔ ایک دن میرے آقا فرماندے نے اے میرے صحابہ، میں تھانو ایسا عمل کیوں نہ دساں جڑا اللہ دے نزدیک نماز نالوں بھی زیادہ پیار ہے۔ سونے ضرور ارشاد فرماؤ
میں تانوں ایسا عمل کیوں نہ دساں جڑا اللہ دے نزدیک وہ دے رستے اندر صدقہ کرن نالوں بھی زیادہ پیار ہے۔ سونے ضرور ارشاد فرماؤ میں تانوں ایسا عمل کیوں نہ دساں جڑا اللہ دے نزدیک جہاد کرن نالوں بھی زیادہ پیار ہے۔ سونے ضرور ارشاد فرماؤ فرما دینے قال ذکر اللہ، اللہ دا ذکر۔ بلکہ آقا فرما دینے قیامت دا دن 50,000 سال دا دن، سورج بالکل قریب، ولی رہ گئے، نبی بھی کم رہے نے، لوگ مارے مارے پھر رہے نے، لوگ حیران پریشان نے، کوئی پانی نہیں، کوئی سایہ نہیں، اللہ دے عرش دا سایہ ہوئے گا۔ آقا فرماندے نے 7 قسم دے بندے نے جنہاں اللہ اپنے عرش دے سائے تھلے جگہ عطا فرمان گے۔ انہاں اندر ایک کو بھی بھاگاں والا ہے، ایک کو بھی قسمت والا ہے، نصیب والا ہے، مقدر والا ہے۔ کون؟ رجل ذکر اللہ خالیا، جڑا کلا بہ کے اللہ دا ذکر کردہ ہے، کلا بہ کے اللہ دا ذکر کردہ ہے، ففاظت عینا، نالے روندہ ہے، نالے اللہ دا ذکر کردہ ہے۔ ایک حدیث میں یاد آ گئی، ان للہ تعالی ملائکتن، امام کائنات حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا زمین اندر اللہ دے فرشتے ہر ویلے سیر و سیاحت کرتے رہندے نے، چکر لاندے رہندے نے، آندے جاندے رہندے نے، کدی مشرق اندر، کدی مغرب اندر، کدی شمال اندر، کدی جنوب اندر، کدی لیندے کدی چڑھدے۔ رات دن زمین تے فرشتے چکر لاندے نے، کادے لئی؟ سرکار فرما دینے یلتمسون الذکرا، ذکر دیاں مجلساں لب دینے۔ کی لب دینے؟ ذکر دیاں محفلاں۔ تے جدوں انہاں نوں کوئی کسے جگہ تے ذکر دی محفل مل جاندی ہے، اوتھے ٹھہر جاندے نے تے نال دیاں نوں آوازاں دیندے نے، حلم الی حاجتکم، اوے آ جاؤ، تہاڈا کم بن گیا ہے، آ جاؤ، آ جاؤ۔ ذکر دی محفل لب گئی، وہ دوسرے بھی آ جاندے نے۔ میرے آقا فرماندے نے سارے فرشتے اس مجلس دے گھیرے پا لیندے نے، زمین تو لے کے آسمان تک انہاں دے گھیرے پا لیندے نے، وہ اللہ دا ذکر کردے نے، فرشتے انہاں لئی دعا کردے نے، استغفار کردے نے۔ وہ جدوں ذکر کر کے فارغ ہوندے نے، اپنے گھراں والے جا رہے ہوندے نے، تے فرشتے اپنے رب دے دربار وچ جا رہے ہوندے نے، اللہ دے دربار وچ حاضری دیندے نے۔ اللہ آندے نے کتھوں آئے ہو؟ فرشتے آندے نے یا اللہ چونیاں جامعہ بے بکر تیرے قرآن دی محفل لگی سی۔ اچھا وہ کی کر دے سن؟ یا اللہ یسبحونک، سبحان اللہ، یکبرونک، یحمدونک، یمجدونک۔ یا اللہ سبحان اللہ پڑھ دے سن، الحمدللہ پڑھ دے سن، لا الہ الا اللہ پڑھ دے سن، اللہ تیریاں تسبیحاں، پاکیاں، تقدیساں، تحلیلاں بیان کر دے سن۔ اللہ فرماندے نے فرشتے ادھر مینوں دسو نے مینوں ویکھیا ہے؟ انہوں نے مینوں ویکھیا ہے کوئی؟ یا اللہ نہیں ویکھیا؟ اللہ نے بن ویکھے ہی جی، یا اللہ بن ویکھے ہی تینوں یاد کیتی جاندے نے، تینوں پکاری جاندے نے۔ اللہ نے جے مینوں ویکھ لین تے پھر کی کرن؟ فرشتے کہندے نے یا اللہ ہور زیادہ تیریاں تسبیحاں کرن۔ اللہ فرماندے نے فرشتوں پھر دسو میرے کولوں منگدے کی سن؟
یا اللہ تیری جنت دا تیرے کولوں سوال کر دے سن۔ او فرشتیو دسو ویکھی اونا جنت؟ یا اللہ نہیں ویکھی، جے ویکھ لین تے کی کرن؟ اللہ اور زیادہ تیرے کولوں جنت دے سوال کرن۔ اجا فرشتیو دسو پناہ کدے کولوں منگ دے سن؟ یا اللہ جہنم کولوں تیریاں پناہواں منگ دے سن۔ جہنم کولوں پناہواں منگ دے ہو نا، کی دی پناہ منگ دے ہو؟ اللہ دی۔ یا اللہ سو اپنی پناہ اندر رکھ لے، یا اللہ سو جہنم دی تتی واہ بھی نہ لائیں۔ اللہ نے دسو نہ ویکھیے جہنم؟ یا اللہ نہیں ویکھی۔ فرمایا جے ویکھ لین تے کی کرن؟ اللہ اور زیادہ پناہ منگن۔ اللہ فرماندے نے فرشتیو میں پھر تانوں گواہ بنا کے کہنا وا، میرے جننے بندے میرا ذکر کر رہے سن گواہ ہو جاؤ، میں رب نے سارے انو معاف کر چھڑیا ہے۔ یا اللہ ایک تے انجی آیا سی بندہ ویسے ہی، وہ تے ویسے ہی آیا سی، ہاں؟ یا اللہ جمعہ پڑھن نہیں آیا سی، انہیں تے کسی نے ملنا سی، کو کم سی، تے ایڈا بدبخت سی اندر نہ آیا، ٹوٹیاں لی جگہ تے کھلو گیا۔ یا اللہ دے بارے کی خیال ہے؟ اللہ دے اندر تے آ گیا ہے نا، سبحان اللہ۔ وہ چار دیواری وچ تے آ گیا ہے نا، اور گھروں تے آ گیا ہے نا۔ اللہ نے الجلساء لا یشکا جلیسہم، وہ میرے ذکر والے ایڈے کرم والے نے جڑا انہاں دے لاگے بھی آ کے بہ جائے میں انہوں بھی معاف کر دینا۔ تے جے محفل دے وچ آ کے بہ گیا تے پھر اودی عظمت دے کیا ہی کہنے۔ گل میری موک گئی۔ آج دا میرا موضوع ذکر کی ہے؟ تسی کہو کہ یہ ذکران دے کنوں نے؟ میرا ایمان ہے قرآن اللہ دا، قرآن رب دا ذکر ہے، قرآن رب دا۔ فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ جتھے قرآن پڑھیا جائے نا یقین کرو اتھے رحمتاں ہی رحمتاں ہوندیاں نے، اتھے اللہ دیاں رحمتاں ہوندیاں نے۔ رحمتاں ادوں اٹھدیاں نے، برکتاں ادوں اٹھدیاں نے، اور امن ادوں ختم ہوندا ہے جدوں اسی قرآن تو دور ہو جاندے ہیں۔ ساڑے ملک کے اندر قرآن نہیں، اسلام نہیں، دین دا نفاذ نہیں، کسی کو انصاف نہیں، نہ کسی دی عزت محفوظ ہے، نہ کسی دی جان محفوظ ہے، نہ کسی دا مال محفوظ ہے۔ تسی دیکھتے رہندے ہو، سندے رہندے ہو، اور بڑی دیر تو سن رہے ہو چونیاں اندر بچیاں دا قتل ہویا کہ نہیں؟ جنسی زیادتی دے بعد پھر بچیاں دا قتل ہویا۔ قاتل پھائے لگ گیا ہے؟ کیوں نہیں لگیا؟ لگنا چاہیے سی کہ نہیں؟ 1.5 سال جو ہو گیا ہے، اور میں حکمرانہ نو کہنا، معدلیہ نو کہنا، انہوں پھائے کیوں نہیں لایا جے؟ اور جدو پتہ جو لگ گیا ہے کہ اے ہوئی قاتل ہے، اے ہوئی خونی ہے، اے ہوئی صفاق ہے، اے ہوئی درندہ ہے، انہوں پھائے کیوں نہیں لایا؟ اسی طرح قصور اندر، اسی طرح حسین خان والا اندر، اور اسی طرح حجرہ شاہ مقیم اندر 8 سال دی بچی نال جنسی زیادتی کر کے پھر انہوں قتل کر دیتا گیا۔ اتنے ظلم، اتنیاں زیادتیاں، پھر کہندے ہو اللہ ساڑیاں نہیں سندا، اللہ ساڑیاں نہیں مندا۔
اور میں تواڈی وساطت دے نال حکمراناں نوں کہاں گا ایسے درندیاں نوں سزا دتی جائے، انہاں نوں لگام دتی جائے، اور میں یہ ڈنکے دی چوٹ کہاں گا، علل اعلان کہاں گا اگر تسی انہاں نوں سزا نہیں دینی ہن اسی اپنے ہاتھ وچ قانون نوں لے کے انہاں نوں خود سزا دیاں گے انشاءاللہ، کہہ دو انشاءاللہ، اسی قانون نوں ہاتھ وچ لے کے انہاں نوں خود سزا دیاں گے۔ اسی یہ برداشت نہیں کر سکتے آئے دن ساڈے بچیاں نال ظلم ہو رہا ہے، آئے دن ساڈے بچیاں نال زیادتی ہو رہی ہے، انہاں دا قتل ہو رہا ہے، سارے کولوں برداشت نہیں، اسی خود میدان وچ آواں گے۔ اور قاری خلیل الرحمان صاحب کھڈیاں والے سنے ہیں بالکل عید والے دن انہاں دے بچے نوں گولی ماری گئی ہے، 14-15 سال دا بچہ، سونی آواز اور قرآن دا حافظ، قرآن دا قاری، ماں باپ دا فرما بردار، عید والے دن مسجد وچ نماز پڑھن اپنے بھائی نال جا رہا سی، انہوں سرے عام گولی مار دیتی گئی۔ اور گولی کنے ماری ہے؟ ہائے شرم آ رہی ہے، خدا دی قسمیں شرم۔ پولیس والے ہو، یہ تواڈے واسطے بھی بڑا نشانیاں سوالیہ نشان ہے، وہ کتنی بڑی ذلت اور کتنی بےزتی ہے ساری پولیس دی کہ پولیس والے آپ ہی اپنے بندے نوں مارن ڈے نے۔ گولی ماری محافظ نے، گولی ماری محافظ نے۔ ہاں جی، ایک دوست نے بڑی پیاری گل کی، کہندا سولی چڑھیا سورج لوکو رات پئی ہر پاسے، راکھے آپ لٹیرے بن گئے دیوے کون دلاسے، راکھے آپ لٹیرے بن گئے دیوے کون دلاسے۔ اور میں پولیس والے نوں بھی کہاں گا، حکومت نوں بھی کہاں گا، اور عدلیہ نوں کہاں گا، فوج نوں کہاں گا، وزیر اعلیٰ نوں کہاں گا، اور وزیر اعظم نوں کہاں گا، چیف جسٹس نوں کہاں گا، اس موذی نوں سرے عام پھانسی دتی جائے، یہ دے کیس نوں لمکایا نہ جائے، لمبا نہ کیتا جائے۔ کوئی جواد نہیں بندا یہ دا کیس لمبا کرن دا، کوئی جواد نہیں بندا، بولو کوئی، وہ اچھی بولو، یہ دا کیس لمبا کرن دا کوئی جواز نہیں بندا، کوئی معنی نہیں یہ دے کیس نوں لمبا کیتا جائے، لمکایا جائے۔ بلکہ میں تواڈی وساطت دے نال اس بات دا اعلان کرنا، پولیس نوں حکمراناں نوں کہنا، اینوں فی الفور سرے عام پھانسی دتی جائے۔ میں کل گیا قاری خلیل رو رہا سی، علماء کرام بھی میرے نال سن، میڈیا دے کو ساتھی نال سن، کہہ رہا سی دیکھو ظلم، قاری صاحب دیکھو ظلم، دیکھو میرے نال کتنی زیادتی ہوئی، میں بچے دا باپ ہاں، میرے نال کتنا ظلم ہویا۔ لوگ عید والے دن عید دیاں خوشیاں اندر مصروف سن، میں عید والے دن اپنے بچے دی لاش اٹھا رہا سا، میں بچے دی لاش اٹھان اندر لگیا سا۔ وہ دا نام ہے مسموم علی، کی دا نام؟ وہ جڑا درندہ ہے نا، وہ حرام زادہ ہلکا کتا، ہلکا کتا، وہ درندہ صفاق، پولیس دی شکل اندر موزی، ہلکا کتا، بدماش گنڈا، وہ دا نام ہے مسموم علی۔ وہ دا نام کی ہے مسموم علی۔ میں کہہ دو مسموم علی نہیں کہنا چاہیے، انہوں ملعون کہنا چاہیے، ملعون۔ کیوں جی مسموم ہے کہ ملعون ہے؟ دنیا دا بڑا وڈا ملعون ہے، جنہیں میری پولیس نو بھی بدنام کیتا، میرے قاری صاحب نو پریشان کیتا، پورے ملک نو پریشان کیتا۔ عید والے دن قاری صاحب دیاں خوشیاں برباد کیتیاں، اور ظالماں اللہ تیری دنیا بھی برباد کر دیتی ہے، رب نے تیری آخرت بھی برباد کر دیتی ہے۔ تینوں حکومت معاف کر دے وے، پولیس، حکومت، حکمران، پولیس افسران
तेरे नाल मुक मुका कर लेन, लेकिन याद रख अहले हदीस दा बच्चा तेनू माफ नहीं करेगा। पुलिस वाले जरा छड़ के ते वेखो इनू, तुसी वेख्या जे फिर तुहाडा की बनदा है। अगर तुसी इहदे नाल कोई मुक मुका ना सौदा कीता या साडे केस नू कमजोर करन दी कोशिश कीती, हुक्मरानों तुहाडी साडी सरेआम जंग होएगी। असी चूड़ियां नहीं पाइयां, कदी चूड़ियां अंदर साडे बच्चों को कतल किया जा रहा है, कदी हुसैन खां वाले अंदर, कदी कसूर अंदर। असी किसी को कुछ कहिए ही ना, असी खुद निकलांगे मैदान हुण, खुद इंशाअल्लाह असी बदले लवांगे, असी खुद इंसाफ लवांगे इंशाअल्लाह। ऐसे दरिंदियां नू माफी, अब बोलते नहीं, ऐसे दरिंदियां नू माफी। आ जिहड़ा चूड़ियां दा दरिंदा 1.5 साल तो भाया जे ना, इनू भी सरेआम फांसी दियो, कोई जवाब नहीं बनता इनू बिठान दा, कोई तुक नहीं। और कारी साहब दे बेटे दे कातिल नू, हाफिज समीउर रहमान साहब जो 15-16 साल का बच्चा कतल होया है, ओदे कातिल ओ पुलिस मुलाजम ओ जालिम नू सरेआम उस मासूम नहीं बल्कि वो मलऊन है, वो मगजूब अलैह है, उस दरिंदे सफाक मूजी नू फिल फौर फांसी दिती जाए, फिल फौर फांसी दिती जाए। अगर नहीं तो अहले हदीस, देवबंदी, बरेलवी, जमात इस्लामी, हर दीनी शोबे नाल ताल्लुक रखने वाला बंदा असी ऐसा एहतजाज करांगे कि फिर रोकया नहीं जाएगा, रोकया नहीं जाएगा। सिर्फ खुडियां नहीं, याद रख लो मेरी बात, सिर्फ जिला कसूर नहीं, पूरा मुल्क बंद करना पिया करांगे, लेकिन कारी खलीलुर रहमान दे बच्चे दा इंसाफ लैके रवांगे इंशाअल्लाह। बात मेरी खत्म हो गई। फरमाया इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा, ऊंची कहो ना सुभान अल्लाह। या अल्लाह कुरान दा निफाज कर दे। इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। ऊंची गो दरा सुभान अल्लाह। और कुरान जिक्र है, बोलो नबी पाक ते दरूद पढ़ना जिक्र, नफल पढ़ना, नमाज पढ़ना, नमाज भी वाकई में सलाता ले जिक्री, जिहाद जिक्र, इज़ा लक़ीतुम फ़िअतन फ़स्बुतू वज़्कुरुल्लाह कसीरा। और जुमा पढ़ना ये भी, इज़ा नूदिया लिस्सलाति मिन यौमिल जुमुअति फ़सअू इला ज़िक्रिल्लाह। ये सारे जिक्र, लेकिन ला इलाहा इल्लल्लाह सब तो अफजल जिक्र। ऊंची कहो दरा, कह दो ला इलाहा अफजल जिक्र ला इलाहा। सोने पाकिस्तान ला इलाहा इल्लल्लाह वास्ते बनाया गया है, साडे बच्चे मारन वास्ते नहीं बनाया गया। पुलिस वालों, पुलिस डाकुआं वास्ते बनाई गई है, कातलां वास्ते बनाई गई है, चोरां वास्ते बनाई गई है, जानियां नू फड़न वास्ते बनाई गई है। साडे मासूम बच्चियां नू कतल करन वास्ते पुलिस नहीं बनाई गई। जरा अकल करो, होश दे नाखन लवो। हुक्मरानों, ये जड़ी पुलिस है लोगों के तहफ़्फ़ुज़ वास्ते, लोगों का तहफ़्फ़ुज़ करन वास्ते, लोगों का दिफा करन वास्ते बनाई गई है, ना कि ईद वाले दिन लोगों दियां खुशियां खाक अंदर मिलान वास्ते, ना कि लोगों दे खून करन वास्ते, लोगों दे हाफिज बच्चे मारन वास्ते। वो कारी साहब दस रहे सन, पहले साल मेरे बच्चे ने पूरा कुरान सुनाया है। अयो ते शहीद है,
وہ میرا پتر تے شہید ہے جنہیں پورا مہینہ قرآن پڑھیا، پورا مہینہ تراویاں پڑھائیاں، آخری دن عید والے دن اللہ نے مرتبہ شہادت عطا کر دیتا، وہ تے گیا سیدھا جنت نو، تے ظالمہ او ملونا تیرا انجام کیے، تو اللہ دی مہربانی نال گیا سیدھا جہنم نو، گیا سیدھا وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ افضل الذکر لا الہ۔ میرا پیغام یاد رکھے آجے، پاکستان کا مطلب کیا؟ بولو، پاکستان کا مطلب کیا؟ عید والے دن منڈیاں نو گولیاں مارنیاں۔ پاکستان کا مطلب کیا؟ چونیاں اندر بچیاں نال جنسی زیادتی کر کے پھر انہوں نے قتل کرنا۔ شرم کرو۔ پاکستان کا مطلب کیا؟ اجرا شاہ مقیم اندر 8 سال دی بچی نال زیادتی کر کے پھر انہوں مار دینا۔ پاکستان کا مطلب کیا؟ قصور اندر زینب نو قتل کرنا۔ انا للہ۔ پاکستان کا مطلب کیا؟ حسین خان والے اندر بے شمار بچیاں نال استغفر اللہ بدفعلی کرنا۔ تو شرم نہیں ہوندی؟ یقین کرو ضلع قصور انہیں بدنام کر دیتا ہے کالیاں پیڑاں نے، چند ایسے گندے عناصر نے جنہاں نال اسی ہن خود نبڑا گے انشاءاللہ۔ پولیس نبڑے نہ نبڑے، اسی خود نبڑا گے انشاءاللہ، اسی خود انہاں نو پھڑا گے، خود انہاں نو سزاواں دیاں گے انشاءاللہ۔ افضل الذکر لا الہ، بولو۔ جناب موسیٰ علیہ السلام فرما دینا یا اللہ میں نے کو وظیفہ دسو، اللہ نے موسیٰ پڑھیا کر کو لا الہ۔ آخری گل یا اللہ تے سارے ہی پڑھ دینے، اللہ میں نے کوئی اور وظیفہ دسو جڑا کوئی نہ پڑھدا ہوئے میں کلہ ہی پڑھدا ہوں۔ اللہ نے میرے موسیٰ میں نے اپنی کبریائی دی قسم ستے زمین ستے آسمان ترازو دے کے پرڑے اندر رکھ دیتے جان، کلہ لا الہ الا اللہ دوجے پرڑے اندر رکھ دیتا جائے، ساری کائنات نالو کلے لا الہ الا اللہ دا وزن زیادہ ہو جائے گا۔ لا الہ، اچھی پڑھو، تے دوجی قسم سبحان اللہ۔ نبی پاک نے فرمایا جی ایک واری پڑھ دے اللہ جنت دے بوٹا لا دین دینے، یا اللہ جڑے تیرا ذکر کر دینے انہوں نے جنت دے بوٹے لا دے، یا اللہ جڑے چٹے دن ساڑے بچیاں نو مار دینے انہوں نے بوٹے پٹ دے، اچھی آمین کہہ دیو، یا اللہ انہوں نے بوٹے پٹ دے، یا اللہ انہوں نے عبرت ناک سزاواں دے، یا اللہ ایسیاں سزاواں دے کہ دوجیاں واسطے بھی نشانہ عبرت بن جان۔ اللہ ساڑی دنیا بہتر فرما، ساڑی آخرت بہتر فرما، اللہ قرآن حدیث دا بول بالا فرما، اللہ اسلام دا بول بالا فرما، اللہ امن دا بول بالا فرما، اللہ ساڑیاں مسجدہ دی حفاظت فرما، ساڑے مدرسے دی حفاظت فرما، اللہ ساڑے بچیاں دی حفاظت فرما، بچیاں دی اولاداں دی، ساڑے مال دی، ساڑے دین دی، ساڑے گھراں دی، ملک پاکستان دی حفاظت فرما۔ اللہ جنہیں بیمار نے شفا عطا فرما، مقروضہ دے قرضے دور فرما، اللہ جڑے فوت ہو گئے انہوں نے درجے بلند فرما، رمضان دیاں بہاراں اللہ بار بار ساڑی قسمت فرما، اللہ رمضان ساڑا قبول فرما، ساڑے روزے قبول فرما، نمازہ قبول فرما، نماز عید قبول فرما۔ اللہ تو سچا، تیرا قرآن سچا، تیرا نبی سچا، تیرا نبی دا فرمان سچا، جو سنے اللہ عمل دی توفیق عطا فرما۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔